حسد سارے مک جان، ایک حدیث تے عمل ہو جائے۔ ادھر ویکھنا، میرے تیرے پیارے نبی تشریف لے گئے، اللہ دے نبی اپنے نوکر دے گھر، اپنے صحابی دے گھر، سواد دے اتے زبر ہے جی، اپنے صحابی دے گھر، اپنے نوکر دے گھر، اپنے صحابی دے گھر، میرے نبی اپنے غلام دے گھر اجازت لے کے پردہ کروا کے داخل ہوئے۔ نہیں سمجھے، اجے تک بھی نہیں سمجھے۔ اتھے کہندا کوئی دم کران با پردہ خاتون چلی جاوے نا دے، اور صحابہ اہل بیت اللہ دے ولیاں دی بات، سبحان اللہ، اور لوگوں بڑے بڑے نیک لوگ جڑے قرآن و سنت دے مطابق زندگی گزار سونیا، انہاں نو مننے بغیر بندہ مسلمان رہ سکدا؟ اللہ دے ولیاں نو منو، اللہ دے ولیاں نو بول دے نہیں، اللہ دے ولیاں پٹھو بولو نکے نکے، اللہ دے ولیاں نو۔ مولانا محمد طاہر صاحب خطیب ہیں جی کھنہ، ماشاءاللہ، مولانا صاحب تشریف لے آن سٹیج تے، مولانا صاحب تشریف لے آؤ سٹیج تے، تو آڑے بغیر سٹیج نہیں بھگدا، ماشاءاللہ، روح رواں پورے ماشاءاللہ ہیں جی، اس پنڈ دے بہت زیادہ معزز شخص ہو، ماشاءاللہ، تشریف لے آؤ جناب، اہلاً سہلاً مرحبا۔ جی میں عرض کر رہے ہیں کہ میرے پیارے ویر غور تے فرمانا ذرا، اللہ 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 اللہ، میرے پیارے ویر، میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی تشریف لے گئے، اللہ دے نبی پردہ کروا کے، نہیں سمجھے، اجے بھی نہیں سمجھے، میں جڑی گل سمجھانا چاہنا ہیں جی، اے نہیں اللہ، بس چلو اس پاسے نہیں، اسی ادھر ادھر ہوں ہی نہیں سجے کھبے، بس متن تفسیر نہیں کر دے، شرح نہیں کر دے، متن ہی بیان کیتی جا رہے ہیں تاکہ زیادہ گل تھوڑے وقت اندر ہو جاوے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم، بس اتنی گل کہاں گا، میرے نبی دے نوکر، سونے نبی دے صحابہ، میرے نبی دے نوکران دے نوکر، نوکران دے نوکر، نوکران دے نوکر، اسی صحابہ دے نوکر، اینی گل ذہن سے رکھ لو جی۔ میرے نبی تشریف لے گئے، اللہ دے نبی ویکھ دیا ہی حضور آپ دیدہ ہو گئے، میرے نبی فرما دینے او پیاریا کہ ہو جی حالت بڑا رکھیے، کیا اے بیماری اللہ کو لو منگ کر کے تے نہیں لے لئی؟ میرے نبی دے صحابی عرض کر دینے سونیا گل تے کچھ ایویں طرح دی، جدوں میں جہنم دی آگ دا ذکر سنیا میں آکھیا میں تے مارڑو جا بندہ غریب بڑا جا چھوپتلے جے جسم والا، میرے تو دنیا دی آگ نہیں سہی جاندی، جہنم دی آگ بخاری دی حدیث دے مطابق جڑی دنیا دی آگ نالوں کم از کم 70 گنا زیادہ تیز ہوئے گی، او میں کیویں برداشت کراں گا؟ میں اللہ کو دعا کر بیٹھا، اللہ دنیا تے جڑا عذاب دینا ہے دے لے، جہنم دی آگ دے عذاب کو محفوظ فرمائی۔ میرے نبی فرما دینے مٹھڑے پیارے صحابی کون اللہ دیاں عذابان سینے دی طاقت رکھ دائے، اے دعا کیوں نہیں کر لی جڑی میں اکثر دعا کرتا رہنا؟ اللہ دے نبی فرمایا میری جامع دعا، ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار۔ اللہ دنیا بھی چنگی بنا، آخرت بھی چنگی بنا، جہنم دی آگ دے عذاب کو لو محفوظ فرما۔ یہ دعا کیوں نہیں کر لی سونے ہاں؟ میرے نبی صلی اللہ ادھر ویکھنا قرآن پاک دے حوالے نہ چاہندا صحابے یعنی خلفائے راشدین دیاں اور ایک دو مثالاں، ایک یا دو زیادہ ہو جان گیاں، ایک مثال دے کے اگے بات ٹوراں گا۔ ادھر ویکھنا سب تو پہلے خلیفہ تم بلا فاصل حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ جے دے بارے چ میرے نبی نے فرمایا سی دنیا تو تشریف لے جاندیاں ہویاں قریب دنیا تو تشریف لے جانے دیاں تیاریاں، اللہ دے نبی فرمایا سی صحابیو انج تے تساں
ساریاں میرے نال بڑے احسان فرمائے، ساریاں دے احسانات دے بدلے چکاندا رہیا چکا چکیا۔ ابو بکر اوے جے دے احسانات دے بدلے میں محمد دنیا تے نہیں چکا سکیا، اللہ دے کول جا کے عرض کرانگا، اللہ میرے صدیق نو نیکیاں دے بدلے عطا فرمائے گا۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بستر مرگ تے لیٹے